مرحبا مرحبا اجركم من السيدا کسے غم میں جائے نہ اوی آزادار قران پڑھ من را نہیں پہ لبدا دو تے دو بیٹھ ہادے میں پیچھے ایک اور کاری ویکھیا زریر دا نوکر آدا ہے پیچھے ایک اور کاری جڑا پڑھدا قران آئی روندا خون آئی نال بچہ کہدی آئی جنو پچھلے مضمون دی گل یاد اے اودی بے وس ہائے نکل سی اس گل تے او بچے دے نال نا اچانک چھوٹی جئی بچی آ گئی تے اس قیدی دے زنجیر ہلائے تے ہلا کے آکھیا سجاد بھرا تسی آکھیا ای اسکلان تہاڈا کوئی شیعہ را تسی آکھیا ای اسکلان آسی میں تیری گردن دی رسی کھلوے سا تسی آکھیا ای میں تن ٹھڈا پانی پیلے سا شیعہ بلا میرے پیر پھٹ گئے مرحبا آزادارو مرحبا زریر دے نوکر روندے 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 واپس زریر دے کولا زریرا کے کسے مارے ایتھے وین پہلا وین زریرا کے کسے مارے انہاں کہ نہیں ہو کہ میں مارے جنو ہر کوئی کہ مار پے کی مطلب تو ادا تیرے پیر بڑا سونا قران پڑھ دے ہاں پڑھ دے میرے پیر کو سونا کوئی بھی نہیں پڑھدا اس کا آ بازار کاری ویکھیا منزل ودھائی آندے اس کا میں سزا دے سکدا تہاڈی اس گستاخی تے اس کا پیر تے بہن دن کتھے بیٹھ کے پڑھ دے اس کا محراب تے منبر تے مسند تے مصلی تے اس کا ایک پڑھدا ہی نیزے دی چونج تے آخر تک آزادار آخر تک ہائے آوے آزادار تے دوجا پڑھدا قران ہے روندا خون ہے آ بازار قیدی تو ایک چار قدمہ تے گیا تے آدھے نہیں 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 میں ٹر دے سجاد آکھے کدے قیدی اندا تماشا سیدہ ترے جمادی عثمانی ہے تیرے کے ہاتھ پہ بندہ میں پہلا وین کرن لگا رومن نا بھی پہلا وین تے کھائے ضرور کر چھو تیرا میرا ذریعہ نجات ہو جاوے زریر بازار آیا تے نہ قیدی نہ سانگا نہ سر نہ قیدی نہ سانگا نہ سر مگر دیواراں تے خون زریر دے مذاق سکے اے ویکھ رات تے چکے میں کاری ایتھے ویکھے آئی او ایتھے رات پہ روندا آئی کدے گیا تے پوچھدا زریر دے تو رک میں اپ پوچھدا اک شامی دا ہتھ نہ پیا اد جڑا قیدی ایتھے رات پہ روندا آئی او کدے گیا وطن والے آ شامی ہس کے آ دے دیر نال آیا اے اودیاں بہناں دی پیشی جاری ہے ہاتھ بدھے ہوئے تے وال کھلے ہوئے زریر دوڑ دا دربار اسکلان آئے ہو سکدا ہے کسے دی آیا ہوئے کسے دی نہ ہوئے میں عبادت اکبر دے بابے دا فروار پڑھ دے نا غریب کربلا جائے جڑا میری بہناں دے دربار سنے رو نہ سنگے میں حکم دینا بندہ ہائے کر دے ہوئے جڑا ہائے کرے سی میں وعدہ کردا او دی قبر دی پہلی رات او چولا پا کے آسا جڑا زینب تو مانگ کے پائے جدا ملک سوال کرنا ہے میں اپنے کوج نیا کو اے دربار مرحبا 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 بابا مرحبا کسے غم میں جائے نہ ہوئے معاف کرے آئے اگر دل دکھ جائے تو میں معاف کرنا زریر آدم میں دربار داخل ہویا کسے نے ہمت نال ہٹایا کسے نے منت نال ہٹایا آدم میں ویکھیا ہے حاکم نے ہاتھ میں چھڑی آئی او بار بار ہلا رہے آئی او بار بار ہلا رہے آئی میں سوچیا ویسے ہلا رہے آسی آدم چار قدم میں نیڑے ہویا ہلانا نہیں پیا آخری پوڑی تے سارا کدے سجے رخسار تے مارے کدے کھپے رخسار تے مارے مار کے آدائی آنکھ کھول زینب دربار سر دماتم سواب آزادارو سر دا ماتم ثواب ہے آزاد رو سر دا ماتم میں واجب سمجھدا میں جدن گل پڑھا میں واجب سمجھدا اس گل دے درد نو پڑھنا آزادار تک پہنچاونا مکھیاں ہزار ہا مکھیاں ڈھیر ساریاں جات میرے حصے دی مجلسا وطن والے سگلے وین تے ترے دربار چلی دی تھی نو پھر آیا نے پہلا دربار کوفے دا آخری دربار شام دا اے درمیان والا دربار اسکل
اعلان رہا اس دربار دے حاکم او کام کیتا ہے جڑا نہ ابن زیاد کیتا ہے نہ یزید کیتا ہے او نہیں شیعہ جڑا سر پیارا کرے جنو علی دی دھی عزت دا پتہ ہے ایندے 18 پھرا علی دے بابا میں کہ زینب نو جواب نہیں دیندا علی دے بابا اجازت بغیر حجرے چ نہیں آندا حاکم او بے غیرت جس آن دی مان تو کر کے بلایا اے ادائی جے تو آکھیا حسین پیا تکر لویا غازی دا سر سر پے رو رو کے ادائی پابلیا چلایا یا زہرا یا زہرا تھوڑا ساؤنڈ دا سہارا لکھواری بابا لکھواری بابا ایک وین میں مہر اللہ کرنا چاہ رہا لکھواری بابا زرائر ٹردا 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 زرائر حاکم دے نال کرسی تے بیٹھ گیا حاکم دے نال کرسی تے بیٹھ گیا پڑھ گیا میں مصائب امام مٹی تے نوکر کرسی تے میرا اللہ گواہ ہے ہو سکتا ہے اگے پڑھن دی لوڑ نہ ہوے جلے زہر کرسی تے بیٹھا ہے پئیے میرے پنجویں امام دی نگاہ میرے مولا رسی چوں گردن پھیری ہے آدا بابا اے اوہ بندہ ہے جڑا پچھلے سال مدینے آیا اگر تو آکھے تا میں دسدا شان لوٹ پے گئی ہے سچا جاتا ہے اونچا نہ بول وے غریبا سیدا دا کیوں بابا سیدا دا اس وسدا ویکھیا اے ہتی کھلے ہوئے وا میری ماں دے پے پیندے جی صدقے جی صدقے جی لکھواری دیوان جی لکھواری او خلیفہ کر کر رونا لے آزاد ہے پھر پڑ گیا ایک منٹ دے بعد ایک منٹ دا آخری وین کرن لگا اللہ گواہ ہے زرائر دی نظر میرے امام دے چہرے تے پئی ہے اپنے آپ نو آدا اکھیاں وی ہوا ہے چہرہ وی ہوا ہے مگر میں پچھلے سال مدینے گیا میرے پیر نے وال آلے آئے اے کوئی ضعیف ہے اچانک محسن آپ ہے اللہ اکبر اللہ گواہ ہے چکوا ڈالے اذان وقت دی آئیے سجاد دی رات وقت دی آئیے جلے محسن آپ ہے اشہد ان محمد رسول اللہ سجاد سبب نہیں ہویا سیدہ ہتھنا جوڑو ہتھنا جوڑو لکھواری بابا اللہ ہاتھ ماتم واسطے بنائے نظردار میرا اللہ گواہ ہے یہ دو بہن سن لو میں بھائی جان ممبر دیوا میرا اللہ گواہ ہے چکوال دے آزاد آ رہا میرے وطن والے آ میرا اللہ گواہ ہے جل سجاد نانا آ گیا ہے زرائر کرسی چھوٹ گئی ہے آ کے ماں گئے کدے جا رہے ہیں آ دے اس قیدی کول جس محمد نو نانا سڑیا ہے اس شراب کا جام پاس رکھیا ہے آ جا ادھر بیٹھ جا میں اونوں ایتھے بولے نا اودی جرات ہے میرے کول ٹوڑا نہ ہوئے زرائر دے بکواس بن کر میں آ ایسا او بولے آئے تیز لگی آئے میرا چوتھا امام میرا پیر سجا دے او لوٹ یا زہرا یا زہرا لکھواری بابا خلیفہ کر کے رونا لے آزادار حج دا زرائر سجاد دے سامنے آیا آدھے کہنی آئی کتھوں دا کہنی ہے سیدہ دے ممبر ابل مدینہ آدھے محلہ کے رائے سیدہ دے محلہ بنی حاشم زرائر دے اپنے نانسا سجاد دا زرائر چالی چادر لے آدھے چادر سجاد آکھیا سیدہ دے مولو میری اکبر جمال او تو رو گیا میرا ہو گیا چمار میں دبا او
بیٹھ کے بیٹھ کے بیٹھ کے اٹھ کے نہیں بیٹھ کے آزادہ رہو ایک آخری رن کرنا بہ کے کرو جتنا کر سکتے ہو ایک بڑی ہاتھ کھڑا کرو جڑے پاس دے نہ کرو پورا منبا ہاتھ کھڑا کرو میرے نال وعدہ کرو میں بہن پڑھنا شہر جماعت دا پرسا اج زور نال سجان گل پے کرویا